دی ماں بولی دے وچ گل سمجھانی پینی۔ ساڈے کسان نیں 70%، اوہ زراعت ہالے وی پچھلے طریقیاں نال کر رہے نیں۔ اوہناں نوں جے ایگریکلچر یونیورسٹی اور جیہڑی ہے ایگریکلچر یونیورسٹی اوہناں نال کوئی تعلق نہیں بنا رہی۔ جیہڑے منڈے، اک منڈا مینوں آہندا، "بھائی، اسیں پڑھ کے آؤنے آں، ساڈی وڈے مندے ای نہیں۔" میں کہیا، "یار، تسیں جیہڑے او نا، تہاڈا وڈیاں نال گیپ اے، تہاڈے کول تجربہ کوئی نہیں۔ تسیں اک تھیوری پڑھ کے آ گئے او، وڈیاں کول تجربہ اے۔" جنی دیر تک وڈیاں نوں اساتذہ نے آ کے ایہہ سمجھانا نہیں کہ یار، ایہہ طریقہ نہیں اے۔ ساری دنیا نے اپنے کسان نوں اپنی زبان چ تربیت دتی اے، سستی مشینری دتی اے، سستی کھاد دتی اے، اوہنوں مشینری چلانی سکھائی اے، تے اوہ کسان اٹھے نیں تے اوہ قوم اٹھ گئی اے۔ ساڈے کسان نوں تسیں دبائی جا رہے او، اوہنوں تسیں آہندے او انگریزی سکھ، کسان انگریزی سکھ ای نہیں پا رہیا۔ کسان اوہ پرانے طریقیاں نال پانی وی ضائع کر رہیا، کھاد وی ضائع کر رہیا، مگروں فصل دے اتے بارش ہوندی اے، اوہدی فصل وی تباہ ہو جاندی اے۔ تے جنی دیر تک تسیں اپنے کسان نوں پنڈاں دے وچ تے شہراں دے وچ نوجوان نوں جیہڑا بے روزگار بیٹھا اے، اوہنوں اپنی زبان چ علم ہنر نہیں سکھانا، تے پاکستان ترقی نہیں کرے گا یار۔